چارہ کتاباں دے حوالے نہ بات عرض کرنا. تفسیرُ البیان علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ نقل کر دینے موضوعات کبیر دے اندر اور شامی شریف دے اندر معارج النبوہ دے اندر انہاں چارہ کتاباں دے اندر موجود ہے کہ جناب امام الانبیاء علیہ السلام ایک دن مسجد دے وچ آئے، مسجد نبوی شریف. اللہ زیارت نصیب فرمایا کھو آمین. کیڑی مسجد؟ امام الانبیاء کریم آقا علیہ السلام مسجد نبوی شریف دے اندر آئے نے. صحابہ اکرام علیہم رضوان موجود. امام الانبیاء علیہ السلام دے پیارے بلال، حضرت بلال حبشی رضی اللہ عنہ اذان پہ پڑھ دے نے، اذان پڑھ رہے نے. اللہ اکبر. جس ویلے اذان پڑھی جا رہی ہے امام الانبیاء کریم آقا علیہ السلام دے صحابہ سن رہے نے اذان. سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ اذان پہ پڑھ دے نے. اذان پڑھ دیاں اللہ اکبر اللہ. امام الانبیاء کریم آقا علیہ السلام دے غلامو جدو اذان مکمل ہو گئی، مدینے دے تاجدار نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ یا سیدی یا رسول اللہ حکم ہوئے. امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا دسو میرے صحابہ تساں کچھ ویکھے آوے؟ ایک غلام مصطفیٰ اٹھ کے کھڑے ہوئے، عرض کیتی یا سیدی یا رسول اللہ اے مدینے دے لاڑیا و دوہا دے چہرے والے آ سیدی یا رسول اللہ میں ویکھے آوے. فرمایا دس کی ویکھے آئی؟ عرض کردے نے سونا اے مدینے دیا لاڑیا ختم نبوت دے تاجدار اے نبی مختار میں ویکھے آوے جدو تہاڈا بلال اذان پڑھ رہے آوے، تہاڈا عاشق صادق اذان پہ پڑھ داوے. اذان پڑھ دیاں سونیا جس ویلے تیرا نام نامی اسم گرامی آیا وے اشہد ان محمد رسول اللہ. سونیا جدو تیرا نام پاک آیا وے میں ویکھیا وے تیرے یارے غار نے انگوٹھے چم کے اکھاں تے لائے. حضور دے صحابی نے فرمایا سونیا میں ویکھیا ہے. یا سیدی یا رسول اللہ جس ویلے اذان پڑھی جا رہی سی اذان دے وچ تہاڈا نام نامی اسم گرامی آیا سونیا میں ویکھیا جناب ابو بکر صدیق نے انگوٹھے چم کے اکھاں تے لائے. سونیا تیرے تے درود و سلام پڑے آئے مدینے دیا لاڑیا. امام الانبیاء علیہ السلام نے جدو یہ سنیا چاہی دا سی انگوٹھے چمنا شرک تے بدعت ہوندا جویں کمپنی آکھ دیے. پھر سرکار نو چاہی دا سی منع کر دین دے جادو جڑا سر چڑھ بولے کتاباں وچوں میں وکھاونا میں پیش کرنا پیاواں اگر نہ ہووے ذمہ دار چاہی دا سی حضور فرما دے تساں ویکھ لیا ہے اج تو بعد کسی انگوٹھے نہیں جے چمنے اے بدعت شرک نجائز حرام ہے. نہ آؤ میں حدیث پیش کرنا امام الانبیاء کریم آقا علیہ السلام دے غلاموں جناب صدیق اکبر نے انگوٹھے چمے نے کنا چمے نے؟ صدیق اکبر نے آنکھو صدیق اکبر نے زبان نہ لاکھو صدیق اکبر نے انگوٹھے چم کے اکھاں تے لائے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام پاک نام نامی اسم گرامی محمد صلی اللہ علیہ وسلم جس ویلے آیا انگوٹھے چم کے اکھاں تے لا لینے. ہن نبی کریم امام الانبیاء نے کی فرمائے حضور امام الانبیاء علیہ السلام نو اپنے یار دی ادائے نہیں پسند آئی ایڈی پسند آئی اللہ اللہ قربان جاواں مدینے دے تاجدار امام الانبیاء نے فرمایا من فعلا مثل ما فعل خلیلی انا طالبہ فی صفوف القیامت وقائدو الی الجنہ. میرے تے تیرے آقا نے فرمایا من فعل مثل ما فعل خلیلی جن نے انج کیتا جویں میرے خلیل ابو بکر نے کیتا ہے جن نے انج کیتا جویں میرے یار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے کیتا ہے. کہ جناب ابو بکر صدیق نے کی کیتا سی؟ سر نہ لایا کرو زبان نہ بولیا کرو کی کیتا سی؟ انگوٹھے نام نامی اسم گرامی محمد
صلی اللہ علیہ وسلم سن کے تے انگوٹھے چومے سن کی کیتا سی انگوٹھے چم کے اکھاں تے لائے سن تے میرے نبی امام الانبیاء نے فرمایا من فعل مثل ما فعل خلیلی امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا جن نے انج کیتا جویں میرے یار ابو بکر صدیق نے کیتا ہے من فعل مثل ما فعل خلیلی انا طالبہ میرے نبی نے فرمایا محمد دے چاہن والا ہوئے گا میرا نبی او دی چاہت رکھدا ہے جڑا یارے غار دی طرح عمل کرے جڑا سنت صدیق نو اپناوے میرا نبی او دی چاہت رکھ فرمایا انا طالبہ فی صفوف القیامہ میرے نبی امام الانبیاء نے فرمایا قیامت دا میدان جدو سج جانا ہے آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام توڑی نہیں بلکہ میرے آخری امتی سرکار نے فرمایا آخری امتی تک سارے اس میدان دے وچ ہون گے امام الانبیاء علیہ السلام نے فرمایا فی صفوف القیامتی قیامت والے دن میں انہاں نو تلاش کر لواں گا قیامت نو انہاں نو تلاش کراں گا کناں نو جنہاں انگوٹھے چم کے اکھاں تے لائے آکھو جنہاں انگوٹھے چم کے سارے دب کے بولو جنہاں انگوٹھے چم کے اکھاں تے لائے جنہاں میرے یار جنہیں امام الانبیاء دا نا چمیا جنہیں رب دے یار دے نا نو چم کے اکھاں تے لا لے جنہیں امام الانبیاء علیہ السلام دا نام نامی اس میں گرامی چمیا تے کیوں نہ آکھاں تعظیم جس نے کی ہے محمد کے نام کی تعظیم جس نے کی ہے ویکھو رزق رب دا دتا صدقہ مصطفیٰ دا اسی کھانے ہاں رب نے ساریاں نعمتاں ساڈے واسطے رکھیاں زبان سانو دتی کسے گونگے نو پوچھو زبان دی کی پاور ہے کسے انے نو پوچھو کہ اکھ دی کی طاقت ہے اکھ دا کی کمال ہے کسے جنوں چلنا نہیں آندا انہوں پیراں دی طاقت پوچھ لو جنوں پکڑنا نہیں آندا انہوں ہتھاں دے متعلق پوچھو یارو اللہ نے ایڈا سونا ستھرا سونا وجود عطا کیتا سونیاں نعمتاں اللہ نے عطا کیتیاں کھان واسطے تے پھر او دے یار دا ذکر نہ کریے تے چنگا نہیں بندہ لگدا آکھو تعظیم جس نے کی ہے محمد کے نام کی تعظیم جس نے کی ہے محمد کے نام کی اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی اللہ نے اس پہ آتش دوزخ ادھر امام الانبیاء علیہ السلام دا نام چومیا ہے تے فرمایا من فعل مثل ما فعل خلیلی جن نے میرے یار ابو بکر دی طرح عمل کیتا من فعل مثل ما فعل خلیلی انا طالبہ میرے نبی نے فرمایا میں انہوں چاہن والا ہوں گا نال ہی فرمایا فی صفوف القیامتی قیامت دے میدان وچ انہاں نوں تلاش کراں گا سرکار دا نام سن کے تے انگوٹھے چومیا کرو فرمایا قیامت انہوں نے تلاش کراں گا یا سیدی یا رسول اللہ سونیا تُہاں تلاش کر کے کی کرو گے امام الانبیاء علیہ السلام نے فرمایا وَقَائِدُهُ إِلَى الْجَنَّةِ میں انہاں دا قائد بنا گا انہاں نو جنت وچ نال لے کے جاواں گا جنہ حضور دا نا چومیا سنت صدیق تے عمل کیتا انہاں نو نال لے کے جنت وچ میرے نبی نے فرمایا میں جاواں گا تے پھر زمانہ اجے تک نہیں بھولیا جڑی وفا جڑی محبت جناب صدیق اکبر دے امام الانبیاء نال کیتی ہے تاں ہی کہنے مسلم ہے محمد سے وفا صدیق اکبر کی
مسلم ہے محمد سے وفا صدیق اکبر کی نہیں بھولی زمانے کو ادا صدیق اکبر کی. ادائے صدیق نو بھولیا نہیں، سنیا بھلایا نہیں. کوئی بھی سننی نہیں بھولیا. جڑی نبی دے یار نے ادا کر کے وکھائیے. کیوں ادا ایڈی پیاری؟ میرے نبی نے فرمایا جنت نو نال لے کے جاواں گا جڑا انج کرے جویں یار غار نے کیتا. اللہ اکبر. پتہ چلیا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا عمل کرنا بھی میرے مصطفیٰ امام الانبیاء نو بڑا پسند ہے.